اسلام علیکم جی، میں تھوڑا اپنا ہوسٹ پنجاب پہ سیف ہسٹوریکل پلیسز آف پاکستان، ہیریٹیج آف پاکستان، ہمارے کھانے ہماری پہچان کے ساتھ میں ہوں آج پنجاب دے ایک نویکلے کلچر دے ول تھوڑی نظر کروانا چاہنا کہ میرے پنجاب دیاں پہچانا، اے میرے پنجاب دا سارا کچھ ورثہ، اے فتح جنگ روڈ دے اتے سب مٹی دے برتن، اے میرے پنجاب دی پوری ثقافت جس نوں میں لئی بیٹھا ہاں پنجاب پیج دے اتے، تے میں ہر چیز دکھانا چاہنا ہاں اپنے پنجاب دی، مینوں اپنے پنجاب نال پیار ہے، میں اپنے پنجاب دی دیکھو کتنے اچھے طریقے نال اے بنے ہوئے مٹی دے تمام برتن مین روڈ دے اتے لگے ہوئے نے، میں انہاں نوں تھانوں میں دکھانا چاہنا ہاں، میں اپنے پنجاب دا کلچر جڑا ہے اس دے وچ تھانوں میں شو کرنا چاہنا ہاں کہ یہ دیکھو کس خوبصورتی نال ہے سٹال نوں سجایا گیا، یہ رکاویاں، پلیٹاں، تھالیاں، آج بھی میرے پنجاب دا سونا کلچر جنہوں ویکھ کے دل ایک واری خوش ہو جاندا ہے، اے او کڑے، اے او ہانڈیاں، اے پنجتنی تھالی، وڈی چھوٹی چاٹی، گلے، یہ سب میرے پنجاب دا ہیریٹیج ہے جہدے نال مینوں بہت ہی پیار ہے، میں ہر ویلے جتھے بھی جانا ہاں میں کوشش کردا ہاں کہ مینوں پنجاب دے نال ریلیٹڈ کوئی نہ کوئی چیز مل جائے، میرے سفر دے وچ میرے نال نے غزوان احمد شمشاد صاحب، میرے سینئر آفیسر بھی رہ چکے نے، میرے ہارٹیکلچرسٹ بھی رہ چکے نے، وہ بھی فوٹوگرافر نے، میں آج انہاں دے نال فتح جنگ آیا ہاں، فتح کی جنگ دے رستے سے دیکھو کتنے خوبصورت ہے کڑے نے، کتنی سونی انہاں دی فلکاری ہے، اے کتنے سونے کڑے نے، شنگارے کڑے، چترکاری کیتی ہوئی، ہاں گلکاری کیتی ہوئی، دیکھن والے دی نظر ہونی چاہیے، پاکستان سے بہت کچھ ہے، خدا را پاکستان دی قدر کرو، اے سونے پنجاب دی قدر کرو، اے چھوٹے چھوٹے گلے، اے پانی دیاں سرائیاں، اے لوٹے، یہ تمام سارا کچھ جڑا میری ثقافت ہے، میری وراثت ہے، میرے پنجاب دی، پنجاب پاویں چڑھدا ہوے تے پنجاب پاویں لہندا ہوے، سارا پنجاب میرا پنجاب، میں پنجابی، مینوں پنجابی ہون تے فخر ہے، میں تھوڑا اپنا ہوسٹ بابا جی، ہیریٹیج آف پاکستان، سیو ہسٹوریکل پلیسز آف دا پاکستان، ہمارے کھانے ہماری پہچان، اج دی شام فتح جنگ دے نام، میں اس ویلے اسلام آباد دے بالکل کلوز ٹو ہاں، کتبال دے کول ہاں، نوگزی پنڈ دے کول ہاں، نوگزی، اے دیکھو کڑا جڑا کہ پہلے انشنٹ کڑا بھی اس طرح دا سی، شروع دا کڑا بھی اس طرح سی، اور اج بھی وہ کڑا اسی طرح دا اسی طرح ہے، اے ہانڈی جڑی اج تک نہیں بدل سکی، اے وہی میری پنجاب دی ہانڈی ہے جنوں ہزاروں سال پہلے بھی یہی ہانڈی سی تے اج بھی وہی ہانڈی ہے، اے دیکھو میں تانوں فل سٹال دا نظارہ کروانا، سارا پاکستان میرا پاکستان، سارا پنجاب میرا پنجاب، میرا سونا پنجاب، پھر ایک واری ریکویسٹ ہے کہ ایڈے سونے دیس دی، ایڈے سونے وطن دی قدر کرو، اس نوں خوبصورت بنانے چ، انہوں خوبصورتی نوں دکھانے چ میری مدد کرو، سرکار دی مدد کرو،
मैं थोड़ा अपना होस्ट बाबा जी, हेरिटेज ऑफ पाकिस्तान, पंजाब पेज नल